لوگ سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دے مخالف نے انہاں واسطے اعلی حضرت صاحب عشق و محبت مجدد دین و ملت الشاہ امام احمد رضا خان فاضل بریلوی علیہ رحمہ اللہ تعالی نے کی فرمایا ہے. فتاوی رضویہ شریف جلد 29ویں اور اس جلد دا جڑا صفحہ ہے 264 29 جلد 264 نمبر صفحہ فتاوی رضویہ شریف. فرمایا جڑے لوگ امیر معاویہ دے خلاف تان کرن، جڑے بکواس کرن، حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دے خلاف زبان درازی کرن، کی فرمایا وَمَن يَكُونُ يَطْعَنُ فِي مُعَاوِيَةَ فَذَاكَ قَلْبٌ مِّن كِلَابِ الْحَاوِيَةِ. اعلی حضرت فرماندے نے قاضی ایاز مالکی علیہ رحمہ اللہ تعالی نے لکھی ہے، فرمایا جڑا بندہ امیر معاویہ دے خلاف بولے، زبان درازی کرے امیر معاویہ دے خلاف، فرمایا قلب من کلاب الحاویہ، او تے جہنم دے کتیاں وچوں ایک کتا ہے. فرمایا جہنم دے کتیاں وچوں ایک کتا ہے جڑا حضرت امیر معاویہ دے خلاف بکواس کرے، کیونکہ او صحابی رسول نے، اور جڑا صحابی رسول دے خلاف بکواس کر دے او دائرہ اسلام اندر نہیں رہندا. کیونکہ ساڈا تے عقیدہ ہے ہر صحابی نبی جنتی، مندیو تے بولو نہ ہر صحابی نبی جنتی، جنتی ہر صحابی نبی جنتی، جنتی. ابو بکر عمر عثمان و علی جنتی، ابو سفیان معاویہ بھی جنتی.